استاد بھاویں کوئی بھی ہووے ہوندا عظمت والا سارے سبحان اللہ کہہ دیو استاد بھاویں کوئی بھی ہووے ہوندا عظمت والا استاد ماں پیو دی جا ہوندے اینا دا رتبہ اعلیٰ بچے باغ دے پھلنے ہوندے استاد نا دے مالی اے نہ ہوون تے نہ ہووے گلشن وچ ہریالی استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا استاد بنا بندہ پڑھ نہیں سکدا بزرگاں نے فرمایا